للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت با مقصد بزم قبول و منظور فرمائے اس عالی وقار نشست دی بدولت اسلام نو غلبہ مسلمانانو عزت و وقار اہل ایمانو اتحاد و اتفاق نصیب فرمائے مادر وطن پاکستان نو معاشی تجارتی اقتصادی ترقیاں امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے جس نے اپنے عہدہ و منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس پاک وطن نو لٹیا قوم دا خون پسینہ چوسیا عقیدہ ختم نبوت دے شب خون ماریا حضور دے دشمنانوں فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا یہود و غنود دے اشاریاں تے چل کے قادیانیت دے دسترخوان دی ہڈیاں چوس کے آئے دن ناموس رسالت و ختم نبوت دے خلاف سازش دا حصہ بنیا اللہ کریم ہر اس ناپاک اور غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے اس بزم دے صدقے اللہ کریم ہر بیمار نو صحت و تندرستی بالخصوص عزیز محترم
علامہ مبشر حسین صاحب دی والدہ ماجدہ نو صحت و عافیت نال انہاں دا سایہ دراز فرمائے، اپنے گلستان دیاں ڈھیر ساریاں خوشیاں بہاراں ویکھنا اللہ کریم انہاں نو نصیب فرمائے۔ جتنے بچے بچیاں حصول علم وچ مصروف نے، خالق کائنات دنیا و عقبہ دے ہر امتحان وچ کامیابی و کامرانی نصیب فرمائے۔ ہر بے اولاد نو نیک صالح نرینہ اولاد، ہر بے گناہ قیدی نو رہائی، ہر مقروض نو قرض تو نجات، ہر مسافر نو حقیقی منزل، اور توانو سارے انو اچھی سبحان اللہ دی توفیق عطا فرمائے۔ مبارکباد پیش کرنے ہاں عزیزم جناب محترم علامہ مبشر حسین صاحب نقشبندی قادری نئی زندگی دے آغاز وچ اپنے بزرگان دی سرپرستی و صحبت و تربیت دے اس پاکیزہ اثر نال کریم آقا رحمت کونین حضور وجہ تخلیق کائنات، مقصود کائنات، حسن کائنات، رنگت کائنات، تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دے مبارک و مقدس و عالمگیر ذکر نال اپنی خوشی نو جوڑ کے انہوں نے ایک خوشگوار اور عالی وقار تبدیلی دا ایک خوبصورت مظاہرہ پیش کیا۔ اللہ انہاں دوواں خانداناں دا جو ملاپ ہے، اس رشتے دے جوڑ نو انہاں واسطے اور اہل اسلام دے ہر فرد واسطے باعث عزت و افتخار اور باعث مسرت بنائے۔ تساں بڑی محبت نال ذوق نال تشریف فرماؤ اور دور قریب تو تمام تر مصروفیات چھوڑ کے حضور دے ذکر لئی آئیو۔ اللہ توانو قدم قدم تے خیر و برکات اور عزت و سلامتی جیسی عظیم نعمت تو مالا مال فرمائے۔ گرامی قدر بزرگو، اسلام دے نال جڑے ہویا ہر فرد جس ایشو نو سب تو حساس سمجھدا ہے وہ ہے ختم نبوت۔ عقیدہ ختم نبوت دین اسلام دا وہ پہلو ہے کہ مختلف مکاتب ہائے فکر اور طبقہ ہائے زندگی نال تعلق رکھن والے لوگ اس حساس اور سینسٹیو موضوع دی اہمیت نو بڑی اچھی طرح جان دے نے، اور قابل رشک نے وہ لوگ، قابل فخر نے وہ والدین کہ جنہ دی اولاد، جنہ دے بچے، جنہ دے دوست اس حساس موضوع دی اہمیت نو اجاگر کرن لئی کوئی لمحہ ضائع نہیں کر دے، بلکہ اپنی ہر خوشی اس حساس موضوع نال جوڑ کے وہ اپنی نسلاں تک یہ فکر منتقل کر دینے کہ اے دی اہمیت نو سمجھا جائے۔ دین اسلام دے اس اہم اور حساس موضوع واسطے اسی انہاں لوگاں نو عرض کرنا چاہنے ہیں جڑے دین تے ہاتھ صاف کرن دی کوشش کر دیں، وہ اے یاد رکھن کہ جدہ اے شعبہ نہیں، جدہ اے میدان نہیں، پہلی بات یہ ہے کہ وہ دین نو منہ نہ مارے، وہ اپنی اوقات وچ رہے۔ ظاہر ہے جڑا کوالیفائیڈ نہیں ہے وہ ڈاکٹر ظاہر ہے کلینک نہیں چلا سکتا، جڑا کوالیفائیڈ نہیں ہے وہ انجینئر دی کرسی تے نہیں بیٹھ سکتا۔ اسی لوگاں نو یہی پیغام دینے ہیں، یا تو دین پڑھو، اگر نہیں ہے تو پھر کسے ڈبو نو، کسے بدکار نو یہ ہمیشہ احتیاط کرنی چاہیے کہ دین اسلام ہے، اس عقیدے دی حساسیت اتنی ہے کہ اے دے لئی کائنات دی سب تو مقدس ترین
سب تو مقدس ترین لوگ اس عقیدے دے تحفظ لئی اپنی جاناں دا نظرانہ پیش کر چکے نے. یہ ذہن وچ رکھو، اتنا حساس ہے کہ اس عقیدے دے تحفظ لئی حضرت علی اصغر پاک دی آخری ہچکی تے بھی پوری کائنات دے انساناں نو تولو تے نہیں تولیا جا سکدا. ایدی حساسیت ہے کہ کائنات دا مقدس ترین وہ قافلہ وہ کارواں بقول حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ کہ انسانیت دے سب تو مقدس لوگ سن او جنہ دے بزرگ تو لے کے سب تو چھوٹے معصوم بچے تک انہاں اپنا سب کچھ کٹا کے تے اس سے دین دا تحفظ کیتا ہے. اسی معاشرے اندر اس بات نو بابر کرانا چاہنے ہاں، یہ ہے دین دی مضبوطی. مضبوط ایڈا ہے کہ انہوں قیامت تک جننے کتے بلے حملہ کرن گے ایدہ کچھ بگاڑ نہیں سکتے. بڑے بڑے لوگ اٹھے اور اٹھ رہے ہیں، ایدہ کچھ بگڑ سکتا. تے مظلوم انہیں ہے کہ جنہ بچاریاں نو گھر وچ دوسری واری دال نہ لبے وہ بھی دین تے ہرزہ سرائی کر دینے. جنہ نو الیکشن کمیشن اگے پہلا کلمہ یا درود نہ آوے وہ طوائفہ دی اولاد بھی اسلام تے ہرزہ سرائی کرن دی کوشش کر دی. اسی آکھنے ہیں بھئی باقی میدان موجود نے، جتھے توڑا دل کرے اپنے وڈیاں دی تربیت دا اظہار پیش کرو. اگر کوئی طوائفہ دی اولاد ہے تو وہ اپنے ٹھمکے لا کے دس سے کہ انہاں دی تربیت کس غلاظت واری بھری جھولی ہے جوئیے. اسلام نو منہ مارن دی کوشش نہ کرو. ایتھے ماما دیاں جھولیاں چ بابا خادم ہزارہ غازی ممتاز دے گے. لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک لبیک. پھر جو کوئی آکھے ایسا نہیں اور ویسا نہیں اور فلانا ذہنی مریض سی فلانا ایسا مریض سی، یہ تے مریض مروز کوئی بھی نہیں. مریض صرف وہ ہے جس طوائف دی اولاد نے آکھے آکے 2022 سینما کی بحالی کا سال ہوگا. یہ صرف مریضوں نے ظاہر گئے نچن والے دی اولاد دی خواہش ہے اپنے رشتیاں نو انہوں نے تحفظ دینا ہے. جنہ دا مزاج کاروبار ہی ہے ٹھمکے لانا، وہ تے انہوں دے نزدیک 2022 ہے سینما ہال دی بحالی دا سال. لیکن اسی ساڑھے کل پچھو حضور دے غلاموں یہ 2022 سینما دی بحالی دا سال نہیں، اے محمد عربی دے دین دے غلبے دا سال ہے. اے غلبے اسلام دا سال ہے اور انشاءاللہ اے کسے کو لڈکیا نہیں جا سکتا. وہ دی وجہ ہے کہ اسلام اپنا راستہ خود بنا چکے اور بنا رہے. الحمدللہ عالم کفر دے خطرناک عزائم دس رہنے کہ وہ اسلام بھی بڑھ دیو طاقت تو کتنا خوف زدہ ہے، کتنا پریشان و مسترب ہے. کیونکہ کفر ایس ویلے پوری پریشانی اچ مبتلا ہے. انسانیت فطرت وقت لوٹنا چاہ رہی ہے. معاشرہ بے حیائی بے غیرتی تو تنگا چکے ہے. یورپ تو لے کے یورپ دے گماشتے عرب دے سلاطین پٹ چکے نے. سرکاری مولویاں تو لے کے جاگل گدی نشین اپنی فکری موت مر چکے نے. انسان فطرت وال لوٹنا چاہتا ہے اور فطرت غلاظت وچ نظر نہیں آ رہی. یورپ دے اندر 11 سال دی بچی اپنے ناجائز بچے دی ماں بن کے اپنے بھائی نال بدکاری کرے تے او یورپ جشن منا رہے ہیں. لیکن معاشرہ اس قدر بھیانک تصور پیش کر چکے ہے کہ فطرت والی انسانیت لوٹنا چاہ رہی ہے، مگر فطرت یورپ دی جھولی اچ نہیں ہے.
فطرت امریکہ کو نہیں ہے، آسٹریلیا کو نہیں ہے، فطری گراؤنڈ الحمدللہ محمد پاک دے دین اچ موجود ہے۔ انسانیت واپس لوٹنا چاہتی ہے تو پھر آ جائے۔ امریکہ دے موجودہ صدر نے نئے سال دے آغاز تے ایک تصویر جاری کی تھی، ایک پاسے ہو دی بیوی درمیان اچ کتا سی، انہوں نے دنیا نو پیغام دیتا کہ کتا انسانیت دی جگہ انہوں نے نزدیک لے چکے ہیں۔ کتا کتنا آگے بڑھ چکے ہیں، یورپ نو دیکھو، اما بابا اولڈ ایج ہوم اچ پئے ہوئے پتر دی راہ تک دے پینے۔ کتا کتھے پہنچ چکے ہیں کہ کتا انسان دے ڈرائنگ روم تو بیڈ روم تک دسترس حاصل کر چکے ہیں۔ ماں پیو اکھ ویکھن تے 6 ماہ دی انہاں نو قید دی سزا ہو رہی ہے یورپ وچ۔ آج اولڈ ایج ہوم دا کنسپٹ ختم ہو جائے، کتے تو بدتر زندگی ہے بڈھڑے لوگاں دی یورپ وچ۔ تے انسانیت وال کیویں لوٹے گی دنیا؟ کیونکہ دنیا چاہتی ہے کہ انہوں رسپیکٹ ملے، ماں نو عزت ملے، پیو نو وقار ملے، وہ کتے ہور نہیں ہے۔ سال بعد پیو نو سیلفی بنا کے پھل پکڑا کے انہوں فادر ڈے انہوں مدر ڈے قرار دین والا معاشرہ پٹ چکے ہیں۔ انہاں دے نزدیک سال بعد اما تے ابے دا ایک دن نے محمد پاک دے دین دا تصور ہے، جنت ماں دے قدمہ وچے، حج عمرہ دا ثواب ابے دی زیارت وچے۔ لیکن ظاہر گئے اسی یہ پیغام دنیا تک پہنچانا چاہنے، آؤ دین اسلام دے اوریجنل میسج نو اپنی نسلہ میں منتقل کرو۔ آج ایک بدکار انسان نے تو اڈے اس بے حیا بے غیرتی پھیلان والے میڈیا دی بے غیرتیاں نال شادیاں انیاں مشکل کرن والے مذہبی اجتماعات نو کمزور کرن والے پاکستان دے بدکار حکمرانوں تو اڈے معاشرے میں چلن والے فلمی ڈرامے اور انہاں دے کفریہ ڈائیلاگ اور یورپ تو انڈیا تو پرموٹ کیتے گئے ہو گھٹیا قسم دے رسوم و رواج نو تسا شادیاں دا حصہ بنایا، جی دی وجہ ہے کہ اج غریب دی دھی اپنے باپ تے بوجھ بن چکی ہے۔ اسمبلیاں وچ بیٹھے حکمران گنگے حکمرانوں، ساری زندگی پاگلا طرح گیند پیچھے دوڑن والے جاہل حکمرانوں، اگر کچھ کر سکتے ہو تو پھر ایک گھٹیا رسوم و رواج ختم کر کے شادیاں نو آسان کرو تاکہ غریب دی دھی اپنے باپ تے بوجھ نہ بنے۔ ایسے ایسے درباری مولوی توڑے پیچھے موجود نے جڑے 10-10 لاکھ دا لفافہ لے کے 200 کروڑ روپے شادی کے خرچ ہو بن، اتھے بھی وعدن اللہ نے دین کا کام لینا ہے۔ اسا انہاں سرکاری درباری مولویہ طرح نہیں آن جنہاں کلو اداکاراں دیا بالاں دیا کنہ وچ بانگاں دے ون دا ٹائم ہوئے، ختم نبوت لئی نکلن دا ٹائم نہ ہوئے۔ اسا اس امیر المجاہدین دے کارواں نال تعلق رکھنے آن جتے اکھ تک پا کے حق بیان کر کے آکھنے آؤ جہیز دی لعنت دا خاتمہ کرنا چاہتے ہو، آؤ غریب عورت نو اگر تسا عزت دینا چاہتے ہو کہ تواڈے گھر وچ پیدا ہون والی معصوم کلی نو بدبخت جاہلانہ غلیظ فلمات تے ڈرامیاں دے اس ریاکشن دی وجہ نال کوئی کمینہ انسان اپنی بیٹی جیسے مقدس پھل نو 5 گولیاں دا نشانہ بنا کے او دی زندگی دا خاتمہ کرن دی بجائے او اپنی بہن بیٹی دا ہاتھ پکڑ کے دسے میں محمد دے دین دا چوکیدار ہاں، میں بحیثیت باپ بیٹی دا محافظ ہاں، بحیثیت بھائی اپنی بہن دا محافظ ہاں۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ اور عورتاں بے حیا مارچ کرن والیاں بے حیا ماواں دی اولاد، میرا جسم میری مرضی واری، اور لنڈے دی انگریز اور موم بتی آنٹی دی غلیظ پیداوار نو اسا آکھنا چاہنے آ اسلام دی تعلیم تے غور کر۔ ڈبو چودھری جیسے بدکار بھائی تینو کچھ نہیں دین گے، تینو محمد دے دین دے چوکیدار دسنا چاہتے ہیں۔ تیرا حق کیوے کہ تو اگر باپ اگر بیٹی ہے تو پھر اللہ نے تیری عزت اور تیری تربیت واسطے باپ نو جنت دا مجدہ سنا جائے۔ اگر تو بہنے تے تیری تربیت تے کملی والے نے تیرے بھائی دی تربیت کرن تے انہوں جنت دا مجدہ سنا جائے۔ اگر تو بیوی ہے تو تینو اللہ نے پاور دیتی ہے، اگر تو بیٹی ہے ماں ہے بہنے
انہاں مقدس رشتیاں نال جڑ جا. اسلام ایسے مقدس رشتیاں دی حفاظت کر کے دسن والا دین ہے کہ عورت مرد اس معاشرے اندر ایسی پاکیزگی دی بنیاد رکھن کہ اس معاشرے وچوں اعلیٰ حسین پاکیزہ کردار وجود چاہن. لنڈے دے انگریزاں دی بجائے عقیدہ ختم نبوت دے محافظ وجود لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. گرامی قدر بزرگوں، ایک خوبصورت بنیاد ہے، یہ حسین سلسلہ ہے. عزیزم مبشر حسین، اللہ تیرے ہر سفر نو آسان فرمائے اور خیر و برکات نال سرفراز رکھے. معاشرے اندر انسان جانور نہیں ہے ہاتھ ہاتھ رکھ کے بیٹھیے کوئی اور کردار ادا کرے گا. یہ کردار ادا کرو. غیرت ہے بڑی چیز جہان تگدو میں، پہناتی کا درویش کو تاج سر دارا. افراد کے ہاتھوں میں اقوام کی تقدیر، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ. رول پلے کرو، کر سکتے ہو. معاشرے نو دسو، دس سکتے ہو. شادیاں بے حیائی تے بدکاری دے بندن دا نام نہیں. بھیڑا بیٹیاں ماما دا شادی حال سر ننگے سر ہوون دا نام نہیں. ڈھولکی دی ٹاپ تے نچن دا نام نہیں. عورت بازار وچ کوئی نچاوے او بھی بے غیرت ہے، گھر وچ نچاوے او بھی بے غیرت ہے. تیسرے محلے دا کیمرہ مین اگر تیری میری بیٹی بہن دے مختلف پکچرز دے پوسٹ بناوے تے یقیناً وہ حاجی ہے، مولوی ہے، صوفی ہے چھوٹی دا بے غیرت جڑا ہے سب کچھ محسوس کرن تے بھی انہوں کوئی احساس نہ ہوئے. مومن ہوندہ ہے جڑا پل پل محسوس کرن ہے کہ میں الحمدللہ کسی خوبصورت سلسلے نال جڑے ہویا. جڑا بندہ مسیح تے مومن ہوئے تے شادی تے غیر مومن ہوئے، وہ تیرا مسلک دو ہوئے، میرے مسلک دو ہوئے، ہے کمینہ منافق. جڑا بیت اللہ دا طواف کر دیا مومن ہوئے تے کاروبار کر دیا غیر مومن ہوئے، انہوں منافق آکھ دیں. جڑا بندہ مختلف معاملات سجدیاں تے عبادات اچ مومن ہوئے تے اپنی خوشی غمی دے موقع تے ہو دے اندر ایمان دی رتی نہ ہوئے، وہ منافق ہوندے. اے منافقانہ چادرہ اتار کے سائڈ تے سٹ کے لوگاں نو دسو تحریک لبیک یا رسول اللہ نال جڑے ہوئے لوگ تھڑکو پھڑکو بھی نہیں. یہ صرف دکاندار نہیں، یہ خالصتاً ایماندار نے اور محمد عربی دی عزت و ناموس اور دین دے پہرے دار نے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یہ لبیک. اثرات معاشرت مرتب ہو رہے ہیں اور انشاءاللہ ہو من گے. صرف اس سلسلے نو عام کریے. میں چیلنج نال آکھنا پاکستان 70 تو 80 لاکھ بیٹھیاں بچیاں اپنے باپ دے گھر تے بوجھ بڑیاں. انشاءاللہ ویکھو گے کہ وہ صرف چند مہینے اندر رخصتی عزت آبرون الپا کے وہ اپنی نئی زندگی دا آغاز کر دیا نظر آن گیا. ایک کردار ادا کرو نوجوانوں، کردار ادا کرو. اپنے والدین نو آکھو اماں رشتہ تیری مرضی تے، ابا رشتہ تیری مرضی دے. غلط فرسودہ گھٹیا رسوم و رواج ادا کرن دی بجائے حضور دی سنت دے مطابق نکاح نو آسان کرو. جہیز دی لعنت دا بائیکاٹ کرو. کسے دی ایک بیٹی تسا عزت آبرو نال رخصت کر کے لے آؤ، کل نو چند بیٹیاں عزت نال رخصت کرن دے قابل بھی ہوو گے. دھرتی دے اتے محمد دے دین دا غلبہ بھی ہوگے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک. نرازتے نہیں ہو؟ تھوڑا جا اور ہولی بولو، آواز باہر نہ چلی جائے. توجہ ہے نا؟ ماں باپ کہہ نہیں سکتے جس رب نے ساڑے پتر نو لاکھ روپے دی موٹر سائیکل دیتی ہے، 40 لاکھ دی 20 لاکھ دی گڈی دیتی ہے، او رب کریم انہوں 50,000 دا بیڈ بھی دے دے گا، واشنگ مشین بھی دے دے گا، 70-80 ہزار دا اے سی بھی دے دے گا. جس باپ نے اپنے جگر دا ٹکڑا دے دیتا ہے، او دے کولو ہور جیڑا بندہ برینڈ دا فرنیچر تے کپڑیاں دا ٹارگٹ رکھ کے بھوے او دے ورگا کو کمینہ لوسی ہے. ہور ہولی ہولی بولو، تھوڑا جو ہور ہولی بولو. ادھا رزلٹ نکلے گا کہ معاشرہ تبدیل ہوئے گا. اس ویلے ضرورت ہے اس بات دی، ضرورت ہے اس بات دی. لادینی قوتاں تو انہیں دین تے اٹیک کر رہی ہیں. وہ دسنا چاہتی ہیں کہ اسلام اچھ خوشی نہیں، اسلام اچھ تجارت نہیں، اسلام اچھ ایسا نہیں. اسی انہوں نے دسیے کہ اسلام ہی تے او دین اعتدال ہے جی دے اندر ہر تصور الحمدللہ ایسا ہے کہ جی دے کرن نال صرف خوشی نہیں ہوندی بلکہ عزت بھی اضافہ ہوتا ہے. تھوڑا جو اور ہولی بولو، تھوڑا جو اور ہولی بولو.
تساں دسو بھائی شادیاں تے جڑے منڈے نچ رہے ہوندے نے انہاں نوں اس نچن والے اس لمحے تو بعد انہاں نوں کوردر اپنا فوٹو ویکھ کے دسن بھائی اس ویلے چنگے لگ رہے سن کہ چول لگ رہے سن. بول تے چھڈو. تے اسلام چول بنن تو بچاندا ہے. اسلام عزت دیندا ہے. اسلام دیکھو نا حضور دا ذکر کرو کئی کتے بھی لے آندے نے شادی تے غمی دا کو فرق تے رکھو انہاں نوں کو محمد پاک دے دین وچ الحمدللہ خوشی بھی رب رسول لئی ہوندی ہے اور غمی دا تعلق بھی اس سے بارگاہ نال ہے. تسی ویکھو نا جڑے بچے وہ جڑے جس بدبخت نے اپنی پھول جی بیٹی نو فائر مارے نے وہ پڑھیا لکھے ہے. وہ جاگل نہیں ہے. وہ پڑھیا لکھے ہے. ایف ایس سی کیتا ہے انہیں لیبارٹری دا اٹینڈنٹ دا کورس کیتا ہے. مطلب نسیان ہے وہ لیکن بس وہ دین نہیں پڑھیا. بیمار بندہ نہ بولے. بیمار بندہ نہ بولے. بیمار لئی رخصت ہے. وہ دین نہیں پڑھیا. تے ساڈے ہاں لوگاں دا خیال ہے کہ پڑھیا لکھیا ہوندا جڑا انگریزی بولے. کئی کتے بھی لے آندے نا مولوی ان پڑھنے ظاہر اسی ان پڑھا کیونکہ اسی ماں نو میم نہیں آندے ابے نو ڈیڈ نہیں آندے کتے نو ڈوگ نہیں آندے دروازے نو ڈور نہیں آندے کلین نو کارپٹ نہیں آکھدے استنجا نو خانے نو واش روم نہیں آکھدے. اسی انہاں دے نزدیک ان پڑھا. یہی ظاہر ہے انہاں دے نزدیک. تساں دسو بھئی جڑا یورپ وچ کتے نوارے ہے وہ کیڑی بولی بولدا ہے؟ بولو تے صحیح. جڑا کٹنگ کر رہے ہو جڑا نالیاں صاف کر رہے ہیں ہولی ہولی بولو کو مار نہ جائے تواڈے چوں. تے جڑا ڈش واشر ہے وہ سارے انگریزی بولدے نے. تے دنیا دی سب تو چول قوم ہوے جڑی لینگویج نو علم سمجھے. دنیا تو سب تو گھٹیا قوم ہوے جڑی لینگویج نو علم سمجھے. علم انگریزی دا نا نہیں. علم فنی علوم دا نا نہیں. اگر علم انجینئرنگ دا نا ہے تو پھر دسو ڈاکٹر تے جاہل ہوئے گا نا. بول تے چھڈو. اگر عالم وکیل نو آکھیے تو پھر غیر وکیل تے جاہل ہے نا. تے اگر عالم ڈاکٹر ہے تو پھر دا مطلب غیر ڈاکٹر جاہل ہے. علم ڈاکٹری دا میڈیکل دا انجینئرنگ دا نا نہیں. علم دو چیزاں دا نا ہے. ایک پالن والے رب دا پتہ ہوئے دوجا سنبھالن والے مصطفیٰ دا پتہ ہوئے. اچھا آج دے اس کیونکہ پروگرام ماشاءاللہ کچھ بندے نمے میں پھسے بیٹھے نے کیونکہ پھس گئے ہو. جیڑا بندہ ناڑا لاون والے نو موڑ موڑ ویکھے سمجھ لو بیچارہ کسی چنگی محفل پہلی باری پھسے. ہن کیونکہ پھس گئے ہو کھبے سجے نہ ویکھو تھوڑا جہا اگے ویکھو تے دو چار گلاں کر کے اسی دعا کریے اللہ کریم اس سفر نو آسان فرمائے. ایک باری ذرا محبت نال بولو جیڑا پریشان ہے منہ تلے رکھے. علم دا نا ہے. پالن والے رب دا پتہ ہوئے سنبھالن والے تھوڑا جہا ہور ہولی بولو. ایک باری پھر بولو. ایک باری پھر بولو. اسا ساری دنیا نو دسنا چاہنے ہیں پیٹے بنو پیپے بنو نونے بنو ہندی بنو سندھی بنو بلوچ بنو پٹھان بنو سرائکی بنو تساں جیڑی بلا بن دیو بنو لیکن ساڑی گل اکو شہر وچ رکھ لو. عقیدہ ختم نبوت دا معاملہ بڑا حساس جے. اے دے معاملے چ زبان کھولن لگیا کروڑ واری سوچو بس. توجہ ہے کہ نہیں؟ خالق کائنات اعلان فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. اے او مقدس شعرائے اے او مقدس
زبردست نقطہ ہے جدی حفاظت دا اہتمام پروردگار نے خود فرمایا اس خوبصورت فکر دا اعلان کرن لئی 1.25 لاکھ نبیانو بھیجیا قادر مطلق چاندہ تے مصطفیٰ نو بھیج دیندہ پہلے ہی جنہوں پہلے بنایا انہوں پہلے نہیں بھیجیا 1.25 لاکھ نبی آئے اپنے علاقے قومہ ملکہ نال مخاطب ہوندے رہے اپنے اپنے ایریے نال اے پروردگار پہلا بنا کے آخر تے کیوں بھیجی آئی فرمایا کچھ بزمان دے اصول تسا جان دے ہو حکمتہ رب دیا رب جانے جنہ بزمان دے اجتماعات دے اصول جواب تسا جان دے ہو جڑا صدر بزم ہوئے انہوں پہلے نہیں بلایا جاندہ حالانکہ دعوت پہلے دیتی جاندی ہے وہ دے کلو جناب والا اطلاع پہلے پہنچ دیئے وہ دے صدقے نال اجتماع ہوں دے لیکن ایسا نہیں ہے کہ ٹائم لے کے انہوں کرسی تے بٹھا دے وہ پھر اے ہوئے گا جیڑا بھی آوے گا صدر بزم انہوں آکھے گا تو بھی میرے لیان ہے تو بھی میرے لیان ہے تو بھی میرے لیان ہے تو سا میرے لیائے ہو اے صدر بزم دے سٹیٹس دے خلاف ہے کہ ہر ایک نو آکھے میرے لیان آئے بزمہ سجدیاں رہیاں جلسے انعقاد پذیر ہوندے رہے کانفرنسز وجود چاندیاں رہیاں ہر نبی نے اپنی اپنی قوم نو دسیا جدے لئی کائنات بنیے او تاجدار ختم نبوت آمن والا ہے جدے لئی دھرتی وجود چاہیے تاجدار ختم نبوت ہے جدی عزت عظمت ڈن کے وجہ رہنے او تاجدار ختم نبوت ہے جدے لئی اسا اعلان کرن لئی آئے او تاجدار ختم نبوت میں خود سوچو امت جناب یوسف دیئے جلسہ یوسف پاک دائے عنوان تاجدار ختم نبوت ہے کانفرنس جناب یونس دیئے عنوان تاجدار ختم نبوت ہے اجتماع صالح پاک دائے عنوان تاجدار ختم نبوت ہے پروگرام ہود پاک دائے عنوان تاجدار ختم نبوت ہے امت موسیٰ کلیم اللہ دیئے عنوان تاجدار ختم نبوت ہے قوم عیسیٰ پاک دیئے عنوان تاجدار ختم نبوت ہے اے سارے نبیاں نے اپنی اپنی امتانو مصطفیٰ دی آمد دا تذکرہ کیتا پھر قومہ دا مزاج ایوے جدو تک مہمان جلواگر نہیں ہوندہ پھر جناب سٹیج سیکٹری ناظم سٹیج دستائے او دیا گلہ شروع ہوندیاں نے او کیسا موقع ہوئے گا جدو محبوب دے خط و خال بیان ہوندے رہے کل میری نہیں ہے قرآن دے وقانو من قبل یستفتحون للذین کفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين قومہ اتنیاں جان دیاں نے دشمنہ نال لڑائی ہوندی ہے نبیاں دی زبانی سن سن کے اس نتیجے تے پہنچ چکے نے کہ تاجدار ختم نبوت دا وسیلہ دے نے اللہ انہاں دی شکست نو فتح وچ بدل دیندا ہے قرآن دا الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم پہلی قوم آخری نبی نو ان جان دیا نے جویں بچے ماں پیو نو جان دے نے بچے والدین نو جان دے نے والدین بچیاں نو جان دے نے اجے آیا نہیں ہے قومہ واقف کی میں نے کیونکہ نبیاں تذکرہ ادا کیتا کسے حسن و جمال دسیا کسے جود و نوال دسیا کسے فضل و کمال دسیا کتے طاقت و قوت بیان کی دی گئی کتے شاف محشر ہونا دسیا گیا کتے تاجدار ختم نبوت ہونا دسیا گیا کتے دسیا گیا کہ اشارہ کرے گا چند کلیجہ چیر کے قدمہ وچ رکھ دے گا کسے آکھیا ہوئے گا او دا اشارہ ہوئے گا ڈبا سورج پلٹ کے سلامی دے گا کسے آکھیا ہوئے گا پنجر زمین تے قدم رکھے گا سبزہ اگدہ نظر آئے گا کسے آکھیا ہوئے گا جس دھرتی تو گزردہ جائے گا دھرتی لف لف کے پپا نو بوس
اسے دے دی جائے گی۔ او نبی دے غلامو بس فرق اتنا ہے کہ نبیہ رسولہ دی مقدس جماعت نے تیرے میرے نبی دی جلوہ گری تو پہلے آمنہ دلال دا ذکر کیتا، اسا حضور دی جلوہ گری تو بعد تشریف آوری تو بعد اسا ایک ہی کہہ رہے ہیں او غبیب خدا سرور انبیاء جس دا صدیاں تسی انتظار آ گیا۔ اگر ذوق زندہ تھے آنکھ دے وہ او غبیب خدا سرور انبیاء جس دا صدیاں تسی انتظار آ گیا۔ او غبیب خدا سرور انبیاء جس دا صدیاں تسی انتظار آ گیا۔ سکے ہوئے چمن وچ بہار آ گئی، روندے ہوئے پھلاں تے نکھار آ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ سارے نبیوں نے اعلان کیتا، رسولہ نے تذکرے کیتے آ رہے ہیں، اپنی اپنی امت اندر مختلف عنوان نال جلسے اجتماع جاری رہے۔ وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِ اسْمُهُ احمد نغمے گونج دے رہے، کائنات محمد عربی جلوہ گر ہو گئے۔ اے ختم نبوت کے محافظ و چوکیدار ہو، قسم رب کعبہ دی، اے چودھری و ملک و نواب و خانو وڈے رہے ہو، کائنات دی مقدس خاتون ہوئے، پاکیزہ خاتون ہوئے، قابل رشک ماں ہوئے، جدی کوک جو جنم لین والا حضور دی عزت محافظ ہوئے، کائنات دی خوش نصیب بھین ہوئے، جدہ ویر ختم نبوت محافظ ہوئے، کائنات دی خوش نصیب بیوی ہوئے، جدہ شوگر ختم نبوت محافظ ہوئے، کائنات دی خوش نصیب ماں ہوئے، جدہ جگر دا ٹکڑا ختم نبوت دی حفاظت کردہ نظر آئے، کیونکہ ماما دے کردار دا پتہ بچیاں دی غیرت تو لگتا ہے، تربیت تو لگتا ہے۔ کسے دے نزدیک عمران دیا جتیاں چامن والا خوش نصیب ہے، زرداری دی گڈی دے اکے پیچھے پھرن والا خوش نصیب ہے، نواز شریف دا مالشیہ خوش نصیب ہے، لیکن اوس دی قسمت تو قربان جاوا کہ جدہ بیٹا جس بھین دا بھائی، جس ماں دے جگر دا ٹکڑا، جس بیوی دا شوہر، جس بیٹی دا باپ، او جناب گولیاں چل دیا ہوئے اور جناب والا شل دی بارش ہوئے اور اسلام آباد دی یکبستہ سردی ہوئے، پھر سینہ تان کے رسول اللہ دے دشمنہ دے گماشتیاں دی اکھ وچ اکھ پا کے آکھے، بس انہیں جانا انہیں مانا رکھا غیر سے کام، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک۔ نبی دے پیارے غلاموں جاگ رہے ہو، بیمار بندہ ہولی بولے، باقی ذرا محبت نہ لاکھو، اللہ انہا ساریاں دی عزت برکت عطا فرما دے۔ جڑا بندہ ہولی بولے تھوڑی جی دیر منہ تلے رکھے، غیرت مند لوگاں نال میں مخاطب ہوں۔ میرے نبی کائنات دے پیارے غلاموں، پارٹیاں والے ہو، فرقیاں والے ہو، لشکروں والے ہو، کاروانہ والے ہو، اس واسطے خوش نصیب بھی آنکھنا عقیدہ
ختم نبوت دا محافظ ہووے سلسلے والے تو بھی ہوتے وے قافلے والے تو بھی ہوتے کاروانہ والے تو بھی ہوتے وے وجہ کی اے ختم نبوت دی حفاظت لئی رب دی قسم نوٹیفیکیشن گنبد خضرا دے مکین آپ جاری فرما دینے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ عقیدہ ختم نبوت دے محافظو کسی نو خلافت ملے بریلی شریف تو سبحان اللہ اجمیر شریف تو سبحان اللہ گولڑا شریف تو سبحان اللہ سیال شریف تو سبحان اللہ یہ بڑی بڑی خلافت ہے بہت بڑی سعادت ہے لیکن ختم نبوت دے محافظ نو اے نوٹیفیکیشن لگتا ہے میرا مٹھو میرا چن میرا کاکا مدینے والا خود ہی نایت فرماند ہے چول پیر دا مرید نہ بولے گلو پیر دا مرید نہ بولے بے غیرت پیر دا مرید نہ بولے باقی محبت نہ بولے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول توجہ ہے تھوڑا جو اور ہولی بولو ایک باری ذرا پھر بولو وجہ یہ معاملہ بڑا ساس ہے بڑا سینسٹیو ہے معاملہ میری تحقیق ہے وہ جڑا بندہ حضور دے ذکر اور ختم نبوت دی بزم میں سر جھکا کے بیٹھا ہوئے وہ دا پیر بغیرت ضرور ہوئے گا ہولی بولو ہولی بولو ہولی بولو میں شکر تقریر کی تھی کہ میں نکلیا ایک بندہ میں نے آکھن لگیا آج تو ساڑے پیر نو بہت برا آکھیا میں کہ یار نہ دس دے کیونکہ میں پوری دنیا تقریر کرنا بغیرت پیران دے مریدانوں میں بڑا چھلنا بندے نہ پوچھ دے نے کم از کم میں نو نہ تا دس دے بے کیڑا بغیرت نہیں ٹھیک آکھیا جے تھوڑا جے ہولی بولو یاد رکھو مولوی ہوئے پیر ہوئے ناکھاں ہوئے مسلمان ہوئے حضور دی عزت آبرو لئی بار نہ نکلے گل لکھ لو پلے بن لو چوٹی دا بغیرت ہے اچھا یہ دسو چلو مسئلہ تساں دس دے ہو اے جڑے میرے تے پیسے سٹ رہے ہو میں نے یقین ہے گن کے نہیں سٹ رہے تسی حالانکہ تسا اپنے پتر نو بھی گن کے دیں دے ہو پیو نو بھی گن کے دیں دے ہو ماں جے پاک رشتے نو بھی گن کے دیں دے ہو مولوی تے نات خان تے پیر دیواری گن کے نہیں سٹ دے ہو تے تواڈے پیسے نال میں اپنے دھی پتران دی شادی تے کنجر خسرے نچا کے پیسے سٹا میں بغیرت ہاں یا حضرت صاحب فیصلہ تسا کرو بغیرت پیر دا مرید نہ بولے باقی بولو ذرا کیمرہ گھمانا جڑا چپے دا مطلب ہے دا پیر بغیرت میں نو دسو تسی بھئی تسا اسا مولویاں تے پیراں تے سٹیے انے واہ تے مولوی تے پیر اپنے بالان دی شادی تے خسرے تے کنجر نچاویں نو نکے آستانے دا سجادہ نشین ہوئے وڈے دا ہوئے ہے چوٹی دا بغیرت تو ذرا کیمرہ گھمانا جی دے چہرے تے 12 بجے سمجھ لے لانتی پیر دا مرید ہے وہ دا فوٹو فیس بک تے لا دیں نال وہ دے پیر دا بھی لا دیں تھوڑا جا ہولی بولو وہ دا حق ہے کہ حضور دی عزت لئی میدان اچ کھڑا ہوئے تھوڑا جا ہولی بولو آؤ اپنی شادیاں نو آسان کرو قسم خدا دی شادی تے تاجر بزنس مین خسرے نچاوے او کنجارے پیر نچاوے تا کنجارے مولوی نچاوے تا کنجارے او شادیاں نو آسان کریے پاک نبی نے برکت والا نکاح اسے نو قرار دیتا ہے جدے وچ سادگی ہوئے آسانی ہوئے او پیرو مریداں دے پیسے لٹ کے خسرے نچاون والی بغیرتی نہ کرو کمینے نہ بنو نکاح دے مقدس ایونٹ نو آسان کرو تاکہ لوگ خوشحال ہو من تو انو ویک کے قوم جناب والا لوگانو پتہ لگے اس واسطے جڑا بغیرتی وال جائے گا آسان ہے او دا تعلق دین نل کوئی نہیں او دین دا تصور ویکھنا جے تا پھر آؤ اساں اس
پاکستان دے لیڈراں نو ویکھیا ایک لیڈر دا نواسا پڑوسی ملک دے گانے تے اپنی بیوی نال نچ کے بے غیرت نظر آیا اسا ایک لیڈر دے بالاں نو باہر ویکھیا آئے دن یہودیاں نصرانیاں نال بہ کے پیو دے بے غیرت ہون دا پتہ دے رہے سن لیکن اسا اس ملک تے 27 سالاں دے نوجوان دی شادی بھی ویکھیے آج دے ولیمے تے یتیم بچیاں نال بیٹھے محمد عربی دے نوکر دا پتر حسین دے خادم دے پتر نے کھانا کھا کے دسے شادیاں انج وی ہوں لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک توجہ ہے نبی دے غلاموں ناراض تے نہیں ہولی ہولی بولو نوجوانوں میرے او بچوں میرے او بھائیوں میرے او سجنوں میرے او دوستوں اگر چاہتے ہو غریب دی دھی اپنے گھر وچ نہ بوے غریب دی دھی اپنے پیو دی شفقت نال رخصت ہو کے اپنا گھر آباد کرے پھر آؤ اور سڑکاں تے نالیاں تے میٹراں تے کھمبیاں دے تے ساری زندگی بریانی دیاں پلیٹاں تے کوک دیاں گھٹیاں تے غیرت بیچن والے ہو تواڈے توسل نال میں کسی اور نال مخاطب ناراض نہ ہونا تساں تے حضور دے غلام ہو نا او کوک دیاں گھٹیاں تے بریانی دیاں پلیٹاں تے مردہ ککڑیاں دے گوشت دیاں بوٹیاں تے 5 سال لئی اپنے آپ نو قید کرن والے ہو ایک واری لوگاں دی اکھ چک پا کے آکھو اسا شریف غریب دی دھی دے تحفظ لئی اس واری حضور دی شریعت دی بلندی لئی دین دے غلبے لئی او دے نال کھڑے ہوواں گے جڑا ایم این اے 20 کروڑ 25 کروڑ تے وکے ہو بھی چوٹی دا بے غیرت ہوندا ہے جدو قوم وک کے ووٹ دے وے مڑ ایم این اے بھی بے غیرتی کر سکدا ہے تو آمن والے نو آکھ ووٹ حضور دے نا دا تیرا ایم این اے پارلیمنٹ وچ کھڑے ہو کہ ہر شے بعد وچ محمد عربی دی عزت پہلے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا نبی کائنات دے پیارے غلاموں یہ سلسلہ بڑا آلائے بڑا مقدس اسلام دی تاریخ اج کسے نو اپنے بلے باز ڈبے باز جوئے باز کبوتر باز جنا پھڈے باز ہون تے اگر فخر ہے او مینوں فخر میرا ہیرو بلے باز ڈبے باز نہیں میرے ہیرو دا نام ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی پھر اس ہیرو تے فخر کیوں نہ کریے ہے کوئی کائنات ہے فخر والا ابو بکر جاتے لے آؤ میرے نبی کائنات دے پیارے غلام ابو بکر دی تاریخ تو انو سلام بچے ہو تو ابو بکر پاک دی تاریخ نال کی میں جڑے ہوئے ہو کتے بھی لے کی آنے نے یہ چھوٹا سا گروہ یہ چند لوگ یہ شدت پسند لوگ یہ کیا کر رہے ہیں ایسا کیا وڈ کے مرنی ایسا تا پرانا کام کر رہے ہیں اچھا پھر کی مطلب ہے تاریخ کی ہے 39 لوگ دین دے دامن نال جڑے نے او نوجوانوں تیری تاریخ دا ورک پیش دیا کرنا 39 لوگ دین دے دامن نال جڑے نے تے مصطفیٰ دا جناب غلام امت دا محسن رسول اللہ دا نو تفادہ مزاج شناس حضور دا غلام تاجدار صداقت جناب والا چیف جسٹس آف مکہ قبیلہ تیم دا سردار بین الاقوامی تاجر کھڑا ہو کے آنے اج میرا دل کردہ ہے میں چوکچ کھڑے ہو کے تواڈی ختم نبوت دا نعرہ لاواں حضور فرمایا لا چوکچ ابو بکر نے ایو جیا نعرہ لایا جڑا 14 صدیاں بعد فیض آباد دے پل تے لگے تے کفر دے گماشتیاں دے وجود حل گئے نے جدو ابو بکر نے نعرہ لایا کسے ٹھڈا مارے یا کسے لکڑ مارے یا کسے پتھر مارے یا کسے ابو بکر نو ہاتھ مارے
اتنا تشدد کیتا ہے ابو بکر خون نال لت پت گر گئے نے گل چلدی چلدی ابو بکر دی ماں تک پہنچی ہے ماں دیوانہ وار دوڑ دی آئی ہے اپنے پتر دا زخمی سر جھولی اچ رکھ کے آندی ہے بچہ تینوں کہہ ماری ہے تینوں درد کتھے وے پیڑ کتھے وے ابو بکر بول دے نہیں پہ ماں پوچھ دیئے دساں ابو بکر نے بولنا شروع کیتا لب ہلے ماں کن قریب کیتے تے پتر نے اے نہیں آکیا ہائے اماں درد بڑی ہے پیڑ بڑی ہے تکلیف بڑی ہے ابو بکر دے وجود چو خون نکل دے پیا اماں کن قریب کیتے ابو بکر تھر تھران دے کپ کپان دے لبانو حرکت دیتی ہے ماں سننا چاہ رہی ہے کہ پتر کی دسدا ہے لیکن او تیری کے لبیک دیو جوانو توڑیاں ماما دیاں لوریاں نو سلام توڑیاں بھیڑا دے پیار نو سلام او تیرے پیو دی حلال کمائی نو سلام ابو بکر دے لب ہلے نے تے بچے دے کنوچو ابو بکر دے جناب والا لب ہلے نے ماں دے کنچ جڑا جملہ پہلے پہنچی آئے او جملہ ای آئی اماں میرا حال پوچھنے تا دساں آقا دا کی حال ہے کیونکہ بس انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ناراض تے نہیں ہو ہولی ہولی بولو ہولی ہولی بولو ذرا ایک بار ادھر محبت نال بولو یہ تیری تاریخ ہے مولانا شبلی نعمانیاں دے نے ابو بکر پاک انہیں نڈھال سن کہ چادر چاہ کے سرکار کو لجا کے رکھیا گئے چادر چاہ کے انہیں نڈھال سن چادر چاہ کے سرکار دے کو لجا دو رکھے اگلی گل کیتی ہے تے چسا لیے آندے نے ایتھے بول دینا تے اتھے سرکار ویک کے ایک واری جو مسکرائے نے ابو بکر اٹھ کے بہ گئے نے بس تو سا ٹھیک تے میں ہائے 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 قسم خدا دی کئیاں ویکھیا خادم رضوی صاحب بیمار نے طبیعت ناساز ہے حضور دی ختم نبوت دی گل ہوئی ہے تے اور بیمار بندہ بھی اٹھ کے بہ گیا جنہ او بیمار سن معذور سن کوئی ہو ہی نہیں سکتا ہے نہ بہت مشکل ہے کال کوئی قدہ لیکن انہیں معذوری دے باوجود انہیں سکتی ہوئی قوم نو جگا کے آکھا ہے دا نا اس کے رسول تھوڑا جی اور اولی بولو پھر غیرت تے جرت ہے پھر بلولاتے گئے کہ نہیں ہے ٹر بھی نہیں سکتا لیکن ٹرنا سکھا گیا پوری قوم خود ٹر نہیں سکتے نبی کائنات دے پیارے غلاموں کملی والے دے نوکران دا مزاج تاریخ ختم نبوت ویکھو ختم نبوت دی تاریخ بڑی عجیب ہے حضور نے ارشاد فرمایا کون ہے جڑا پیغام ختم نبوت دا پیغام مسلمہ کذاب نو پہنچاوے یہ پتہ ہے کہ جاندیاں گردن اترنی ہے جاندیاں جان نو قربان کرنا ہے جوانی لٹنی ہے آندے نے حضور نے گل ارشاد فرمائی ہے ایک نوجوان کرانڈیل سونا جوان جڑا گلی چو محلے چو گزر دے تے لوگ رک رک کے ویکھ دینے حبیب بن زید کھڑا ہویا عرض کی تھی آقا اجازت ہوئے میں موزی نو جا کے دساں کے ختم نبوت دی عقیدے دی چس کی ہے میرے نبی فرمایا جا حبیب بن زید پیغام لے کے ختم نبوت ڈاکو مسلمہ قذاب کل پہنچے نے جدو اس غدار مصطفیٰ غدار دین کل پہنچے نے ختم نبوت دا پیغام لیکن اگو یاد رکھو دشمن دین دا دشمن اسلام دا مزاج وکھرا ہوندا ہے جڑا اپنے اقتدار دے نشے وچ اے بے غیرتی دے نشے وچ جڑا مست ہوئے انہوں اطلاع ملی ہے تاجدار ختم نبوت دا کوئی میسج لے کے آ رہے آدھے
انہوں انج نہ لیاؤ مولوی نو دی اوقات بھی کھاؤ آکھے کی کریے آکھن لگے او دے پیراں وچ بیڑیاں پا کے او دے ہتھاں وچ کڑیاں پا کے انہوں زنجیراں نال جکڑ کے انج کبا کر کے کوڈا کر کے انج کر کے لیاؤ انہوں پتہ لگے طاقت دے مقابلے وچ کنج گل کری دیئے لوگاں چودھریاں ملکاں نال مخاطب کنج ہووی دے وڈیریاں دے دربار وچ کنج جائیدہ ہے سرداراں نال مخاطب کنج ہووی دے جدو زنجیراں نال جکڑ کے سونے جوان کڑیل جوان حبیب بن زید نو لے آیا گیا جدو مسلمہ بغیرت دے سامنے پیش کیتا گیا تے مسلمہ دے سامنے جدو گئے نے اپنی طاقت تے قوت تے مسکرا کے تنزیہ ہس کے آدھا ہے ختم نبوت دے پیغام دیون والے نو آکھے لے آیا آکھن لگیا دساں کیویں آیا ہے حبیب بن زید نے انج کر کے جھٹکا دیتا کتھے گئیاں کڑیاں کتھے گئیاں بیڑیاں رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 حبیب بن زید نے پہلے کمر سدھی کی تھی پھر انہیں انج کر کے تے بیڑیاں تے کڑیاں ٹوٹیاں کڑیاں دی آواز کڑیاں دی نکلی پسینے بغیرتا نو چھٹ گئے انج نہیں بولنا تختہ دار کے غازی ممتاز چڑھیا پسینے بغیرتا نو چھٹے اگر یقین نہ آوے اگر یقین نہ آوے او میرے او پیارے او سجنوں او میرے او میٹھے او ویرو او میرے محبت کرن والے او سجنوں فیصل آباد دے غیور لوگو اپنے پیر تے مولوی تے لیڈر تے قائد نو جے جانچنا چاہنا نا تے پھر ذرا کفر دے مقابلے چ رکھ کے جانچ کفر تھڑکو پھڑکو ہوندا ہے کفر دے سینے تے کوئی شے پریشانی ہوندی ہے کن رینگ دی او دے کناں تے جو رینگ دی ہے یا نہیں رینگ دی پیر نو بھی رکھ لیڈر نو بھی رکھ قائد نو بھی رکھ تے صرف بابے خادم دی فوٹو نو شیئر کر دے جے کافراں بغیرتاں دے وجود تے پسینے چھٹن شام نو آئی ڈی بند نہ ہوئے تے پھر سمجھی محمد دے شعر دی لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک حبیب بن زید سرکار دا نوکر اچھا ویکو میں حیران ہوں دا سا بابے دی کرسی پاکستان اچھ گھوم دی آئی تے پسینے غیرت ویلڈر میں چھوٹ جان دیا واہ بابے یا تیری چس تے کتے بھی لے نے جو نعرہ لگائے گا ہم پکڑ لیں گے ساکا وڈ کے مرنی انہاں نو تے پکڑنا ہی کمینے فیڈر پیوان والا بال جو فیڈر چھوڑ کے ہاتھ چاہندے انہوں تیرے پیو پکڑنے رسول اللہ لبیک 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 یا رسول اللہ کائنات دے پیارے غلام و حبیب بن زید اچھا مورخ نے ایک گل لکھی ہے میں نے تو بڑا چس آئی ہے آندھے حبیب بن زید ہر سے تروڑ مروڑ کے انج کھڑا انج سیدھا کھڑویا نوجوان جی میں نیزہ گڑیا جاندہ ہے دشمن دے سامنے انج اک کے چک پا کے کڑیاں انہیں توڑیاں تے پسینے مسلمان دے چھٹے تے سامنے کھڑے ہو حبیب بن زید فرما دے نے آکے کتھو آنے ہون ذرا سنو اے تو اڈے نوٹاں دی جھنکار ہے میں بھی نعت پڑھا تے تقریر کرا تے ایک بہت سوکھ ہے پیر مولوی نعت خاں پڑھے تے بہت سوکھ ہے اے وزیر آباد دی پارک ہوئے یا فیض آباد دا پل ہوئے سامنے گولی ہوئے تے موڑ نعت پڑھنا اوکھ ہے مسلمان دے سامنے حبیب بن زید کھڑے ہو گئے انہیں کہ کتھو آئے ہون چس کے ڈی آئی ہوئے گی دسن میں انہیں کیا میں نے انہیں بھیجی ہے جڑا اشارہ کرے چن کلیجہ چیر کے او دے قدمچ رکھ دے
مینوں انہیں بھیجیا جڑا اشارہ کرے ڈبا سورج پلٹ کے سلامی دیندا ہے، مینوں انہیں بھیجیا جڑا بنجر زمین تے قدم رکھے سبزہ اگدائے۔ جدو انہیں ویکھیا مسلمان نے ردم بنی ہوئی ہے، لائن بنی ہوئی ہے، آدھے میرے بارے کی خیال ہے عشق رسول ادا نہ ہے۔ امام ربانی نو پوچھ لے کہ دشمن دی اکھ چک پا کے نبی دے گستاخ دے دنیا تنگ کر کے گل کرنا عشق رسول ہے۔ انہیں کیا میرے بارج کی خیال ہی کہ او نوجوانہ دے کی پھونکی ہے میں نو گھٹ سنائی دے دے۔ کتبی لے کیا میں نے پولائٹلی نرم لے جا رکھو۔ میں کہا مرزے دیا نواسیا اعتزاز ورگا کمینہ تے ڈبو ورگا بے حیات ہے، ہمارے عزیز ہیں، ایسا کہ ہوتا تو اڈی طبیعت ہی جو کمینگی نظر پیان دیئے۔ محمد پاک دے غلامہ دا وکھرا انداز ہے، مقابلے چاچا ہوئے یا بابا، وہ آندھے نے بس جڑا نبی دا نہیں ہو ساٹھا نہیں۔ شریف آدمی بولے ایک گل میری نہیں ہے، بدر دی وادی دسو مقابلے چاچا ہے، ماما ہے، بابا ہے، بھائی ہے، بیٹے قرآن دائے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الاخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشیرتهم اولئک کتب فی قلوبهم الایمان۔ ایمان والی دی علامت بابا ہوئے یا چاچا بھائی ہوئے یا بھتیجا ماما ہوئے یا بھانجا، جدو سامنے ہوندے نے خون علاقہ قوم بولی نہیں ویکھ دے، بس ہکو گل کر دینے انہیں مانا انہیں جانا نہ رکھا غیر سے کام، انہیں مانا انہیں جانا نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، آج لے کی پلا آج بدد ماں گل سے پھر نہ مانے گے قیامت میں اگر ماں۔ جدوں نے گل کیتی ہے میرے بارے کی خیال ہے، جیڑا پیر پہلے ایچکن جبا دستار کس کے بیٹھا ہوئے، خان صاحب زرداری صاحب نواز شریف سے صدن تے میں جاما میں کہ ڈب کے مر جا، اگر کسی دے پیر انج دے تے پریشان ہوئے منہ تلے رکھ لو بس، میں کہ ڈب کے مر جا۔ اور کچھ ایک مولی پہ آکھے اللہ میں نے تو صرف بسکٹ کھائے ہیں اس کے پاس، اللہ میں نے تو چائے پیے بسکٹ کھائے نے، میں کہا مرے تو ڈب کے مرتے جا، اسے چاہوے چی ڈب کے مر جا، تتی لگے تو ٹھنڈی کر کے مر۔ رب نو پہ آنڈا اللہ بندہ نے کہ میں کہا کمینے مر جا۔ آسیہ نو بھین بنا کے بار پیش کرنا لیں دی ذلت رسوائی شروع ہوئی ہے، جیتے تماشے لگن گئے، اجے تے تماشے لگنے نے، اجے تے کچھ بھی نہیں ہویا۔ خدا جو دو ذلیل کردہ بندیا دا سکون چھین دے میرا مٹھو، سکون چھین دے۔ ختم نبوت تے 2 نمبری مولوی کرے یا پیر کرے یا سیاستدان کرے، کتے تو بھی بدتر موت مرد ہے۔ ختم نبوت نال 2 نمبری جنہیں کیتی ہے قسم خدا دی نسلان دا نشان مٹ گئے، کہ جنہیں ختم نبوت دا پارا دیتے تھے ویکو نا پچھلے دنوں چ کیمپین بڑی اچکل آئی ختم نبوت دے نعرے، ایک رات تھانے نہیں کر سکیا۔ تے میں صدقے نہ جاواں اس بڈھڑے تو جوان تو بچے تو جنہیں قسم خدا دی جیل دی کوٹھڑی وچ پیا رہے، انہیں ہاتھ نال ہاتھ نہیں ملایا، انہیں کیا محمد پاک دی عزت ناموس لئی آیا، اے پرچے تے گلا نہیں کرنا، اے دی فوٹو کاپی قبر وچ لے کے جاواں گا، فرشتیاں نو آکھاں گا میری تاریخ ویکھنی جے تے میں محمد دا نوکر بن کے
لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک انہاں نوجوانوں تو جڑے چوکاں سڑکاں وچ آکھ رہے ہوندے نے میرے سونے من موڑیا میرا تن بدن تیرے واسطے میرے سونے من موڑیا میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے اے میرا چین تو تے قرار تو میری سوچ تو تے وقار تو تیرے دشمنا نل دشمنی تیرے دشمنا نل دشمنی من شب نبیاں فقتلوہو تیرے دشمنا نل دشمنی من شب نبیاں فقتلوہو تیرے دشمنا نل دشمنی میرا ہر سجن تیرے حبیب بن زید حضور دا پیغام دیتا واہ اگو مسلمہ کیا گا یہ ڈردہ نہیں ہے اے موت کولوں نہیں ڈر دے موت دی اکھے چک پاندے نے انہیں آکھے میرا ٹوکا میرا چھرا میرا ہتھیار لے آؤ کیونکہ حضور نے فرمایا حبک الشیء یعمی و یسم ساڑھے نہ لڑیا نہ کرو اے میں پریشان نہ ہویا کرو کملے سمجھ لو جھلے سمجھ لو انہوں وہ دی ورجہ کہ توانو عمران زرداری نواز حسن نظر آندہ ہے یہ کوئی شاہ نظر نہیں آندی اینا جدو دا مصطفیٰ دے حسن و جمال دیاں گلنا سنیاں نے چولاں تے تک کی نہیں پہندی او بول پائے او مدینے جامیں او جنہیں مصطفیٰ دا سراپا سنیا ہے جنہیں جلوت خلوت نبی دے نامے لائیے قسم خدا دی وجائے میں کیونکہ مصطفیٰ دی بارگاہ وچ جنہیں اپنا تن من دھن پیش کیتا ہے ایڈا لج پھالے دیر نہیں لانا یا صدقے نواز دے ایک ہی بجائے کملی والا نوازن کی آوے علی نو صدقے نوازے ابو بکر کل آکے نوازے نوازن کے آوے امام ربانی کل آکے نوازے احمد رضا نو بلا کے نوازے نوازن کے آوے میرے علی نو بلا کے نوازے پھر آکے نوازے نوازن کے آوے خواجہ فرید نو آکے نوازے حضرت علم الدین نو آکے نوازے غازی ممتاز نو آکے نوازے اڈیالہ جیل والے نو آکے نوازے اور قسم خدا دی کوٹ لکھپت دے قیدی خادم حسین رضوی اینے نہیں آکھرا احمد رضا کیا انہیں جانا انہیں مانا اے بابا خادم پہ آندہ انہیں جانا ایڈا مطلب ہے کہ مالکہ نے آکے نوازی ہے تائیں کے بابے دی ٹیون بدلیے آندہ انہیں جانا انہیں مانا نہ رکھا گئے رسے کام کیونکہ جدو تک حسن و جمال دا درشن نہیں ہوتا ادو میرے علی آکھدائے آج سکھ متران دی ودھیری کیوں دلڑی اداس کھنیری لو لو وچ شوق چگیری آج نینا ہلایا کیوں چھڑیاں تے جدو یار گھونگٹ ہٹان دے رہے پھر میرے علی دی ٹیون بدل دیئے پھر آندہ اس صورت نو میں
جانا کھاں جانا کھاں کے جانے ناکھاں سچ آکھاں تے رب دی میں شانا کھاں جس شان تو شانہ سب بڑیاں جدو سامنے ہوندہ اندہ سبحان اللہ اجمل کا سانا کاما اکمل کا کتھے میرے علی کتھے تیری سانا مشتاق کی آنکھاں کتھے جا اڑیاں ایک جدو نہیں مل دے او تو خواجہ فرید رو رو کے آندے اتھاں میں مٹھڑی نیت جان پلپ ماہی خوش وسدہ وچ ملک عرب تھوڑے تھکڑے تھوڑے کھاندڑیاں تے دینا متو مفت کھاندڑیاں تے دے باندڑیاں دی باندڑی ہم درد کتیاں نال ادب واسونا ٹولن یار سجن واساول ہوت اجاز وطن آدے کفری دا پہ تے حسن ہمرو سے ازل دی تاکھ طلب تے جدو یار کھونگٹ اتار دے تیون بدل دیئے پھر خواجہ فرید آدھے میدہ عشق وی تو میدہ یار وی تو میدہ دین وی تو ایمان وی تو میدہ ذکر وی تو میدہ فکر وی تو میدہ شوق وی تو وجدان وی تو میدہ قبلہ کعبہ مسجد منبر مصحف تے قرآن وی تو میدہ قبلہ کعبہ مسجد منبر مصحف تے قرآن لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک درشان ہوندے نے پھر کرم نوازی ہوندی ہے پھر عنایات ہوندیاں نے کچھ بچارے ہوندے نے جڑے پریشان نے اپنی اپنی بلّاں میں خوش کے رو رہے نے ہمارے ساتھ کیا ہو گیا اپنے نعرے لگانے والوں اپنی ذات کی پوجا پاٹ کرانے والوں دنیا داروں کے لیے اور اپنے نفس کے پجاریوں کے لیے بابا خادم ساریاں کھڈا بند کر گیا جائے ویچ تڑپ تڑپ کے مرو گے تڑپ تڑپ کے مرو گے ان قیادتاں دے خواب دیکھو گے وہ محمد عربی دے نام تے اپنی جان اپنا سب کچھ قربان کر کے دس گئے پیروں تے مولویوں تے لیڈروں کرسیاں تو لڑ دیو اپنے نعریاں تو لڑ دیو اس مرد کلندر نے آکھیا میرے کتے کی کیا بات ہے نعرہ نبی کا لگاؤ یہ ہے نعرہ مستانہ جڑا دے کے گئے مسیلمہ قذاب اور یاد رکھو جزاکم اللہ مسیلمہ قذاب آخر اپنی پوزیشن پہ اترا اس نے حضور کے غلام کو یوں کاٹا ٹانگ کٹی ہاتھ کٹے غلام رسول مسکرا کے بولا بس تینوں کسی غلط سے موت کو لڈر دینے لوگ میں محمد عربی دا غلام ہاں تے جڑی زندگی دا خاتمہ حضور دے ذکر چوے وہ موت نہیں ہے
وہ زندگی ہے، وہ زندگی ہے، کیونکہ جیڑی حالت وچ بندہ مرے اس سے حالت وچ اٹھنا ہے، اس سے حالت وچ اٹھنا ہے۔ ختم نبوت کے عقیدے کی تاریخ یہ ہے تحفظ کی۔ حضور کے دو صحابی بیٹھے ہیں، ایک دوجے نو آکھن لگا میں دعا کرا تو آمین آکھے، میں تو کرے میں آمین آکھاں۔ پہلے نے دعا منگی یا اللہ میرا دشمن میرے سامنے آوے تکڑا ہوئے، میں انہوں پنجاؤں مینوں کٹے، میں کٹ دی دھوڑ کٹ دیاں تے انہوں انج ماراں کہ موزی نو پتہ لگ جائے نبی آلے کنج کٹ دین، نبی دے نوکر کنج چھل دینے۔ تے انہیں آمین آکھی، دوجی دعا منگی حضور دے غلام عبداللہ نے، انہیں آکھا یا اللہ میرا دشمن میرے نال لڑے، میں بھی تکڑا او بھی تکڑا ہو، میرے اتے بوے میں انہوں تھلے دیا ہوں، میں انہوں تھلے دے وے، ایک دوجے نو کٹیے، آخر کارو میرے سینے تے بہ کے میرا نک کٹے، میرے کان کٹے، میرے وجود دے ٹوٹے کرے، پھر ٹکڑے بکھیر دے وے، پھر قیامت آ جائے، ہماما چلن ٹکڑے بکھر جان، کوے چیلا ہر شے کھا جائے، پھر قیامت دا میدان لگے، پھر تیری کائنات دے اتے پھر تو کائنات نو کٹھا کرے، پھر تیرا نبی اچھی کرسی تے بیٹھا ہوئے، پھر تو ہر بندے کو پوچھ رہے ہوئے اپنی شان کریمی دے مطابق، تے ادھرو آوے میری واری، پھر تو صدیں، پھر میرے ٹکڑے کٹھے ہوئے، پھر میرے ذریعہ دا وجود بنے، پھر وجود بن کے اٹھ کے پھر ٹر کے پھر تیرے سامنے کھڑا ہوئے، پھر تو پوچھے تینوں کہیں مارے آئی، تے تینوں کیوں مارے آئی، پھر تو پوچھیں ان سکدے دی لجپال مٹھا، تیرے کرم کمال دی چس آوے، میں کنال ملا میں دے ڈوکھ سن، والحال حوال دی چس آوے، دلچسپ جواب دیدار ملے، والکرن سوال دی چس آوے، میں سامنے ہوں تے تو پھر پوچھے تینوں کیوں مارے آ تے کہیں مارے آ، پھر ساریاں سوٹیاں، پھر بوٹ داڑی تے رکھ کے تشدد کرنا، پھر گھراں وچوں گھسیٹ کے کڑیاں مارنا، پھر ممبراں تو گھسیٹ کے گالاں کڈنیاں، پھر دھکے دے کے گڈیاں چ بٹھانا، پھر ٹھڈے مارنے تے پھر تشدد کرنا، پھر یہ سارا یاد آوے، اسا نہیں سن سکدے، ماں پیو نہیں سن سکدے، میرے دوست ادو تینوں سناون دی چس آئے گی، جدو پوچھن کے فرشتے انہاں دے بارے کی آکھدا رہندا سیں، ادو پھر چس آئے گی جدو عاشق بولے گا فرید دی زبانی دساں، احمد رضا دی زبانی دساں، یا میں فاضل بریلوی دی زبانی دساں، میرے علی دی زبانی دساں، یا پھر فیض آباد دے پل تے بیٹھے ہوئے مرد کلندر دی زبانی دساں۔ حضور دے غلام نے آکھیا جدو پوچھیا جائے تے میں پھر رکھا فیکا و فیکا رسول، تیرے نبی تے تیرے نام دے اتے لوگا میرے تے تشدد کیتا تے مارے آ، ختم نبوت دا تحفظ اس سے بات کا متقاضی ہے۔ میدان عمل نفرتہ ونڈن والے لوگ، تعصب تقسیم کرن والے لوگ، جہالت نو پرموٹ کرن والے لوگ، وحشت بربریت ناچ گانا بے حیائی بدکاری پرموٹ کرن والے لوگ اپنے کاروبار ایک مسلسل مصروف نے۔ اللہ تیرا شکر ہے کوئی تے ایسے ماما دے لاڑے بھی ہیں، کوئی تے ایسے بہناں دے ویر بھی ہیں، کوئی تے ایسے دھیاں دے پتر بھی باپ بھی ہیں کہ جڑے کھڑے ہو کے اج بھی جنہ دی وجود تے جنہ دی طاقت تے جنہ دی قوت اس کفر نو، اس کفر دی گماشتیاں دی طاقت نو روک کے بس وہ آندے نے ساڈا ٹارگٹ کچھ نہیں ہے، کوئی ہے بس انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا و آخر